صلى عليك الله يا ابن عبد الله أحمد حبيبنا عليك السلام. سنیے جڑا سب تو پہلا میں واقعہ بیان کرنا چاہنا میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے چچا سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دے کول آئے آگے کہنے لگے یا رسول اللہ علمنی شیئن اسألہ اللہ. اللہ دے نبی جی مینوں کچھ چیزاں سکھا دیو میں رب کولوں سوال کریا کراں. مینوں کچھ سکھا دیو میں اللہ پاک دے کولوں منگ لیا کراں. نبی پاک نے نہیں فرمایا چاچا تینوں منگن دی لوڑ نہیں, تیری تے گدی بڑی اونچی ہے, تو میرا چاچا ہے, تیرا حسب و نسب بڑا اونچا ہے. چاچا تینوں تے منگن دی لوڑ کوئی نہیں, تینوں تے سکھن دی لوڑ کوئی نہیں, تینوں تے کوئی وظیفہ پڑھن دی لوڑ کوئی نہیں, تیرا خاندان بڑا اونچا ہے. نانا میرے پیغمبر نے نہیں فرمایا, آپ نے فرمایا میرے چاچا جی اللہ پاک دے کولوں سوال کرنا ہے تے اپنے رب نو کیا کر اللہم انی اسألک العافیت فی الدنیا والآخرہ. اے میں اللہ میں دنیا تے بھی تیرے کول عافیت دا سوال کرنا, آخرت والے دن بھی تیرے کول عافیت دا سوال کرنا. چیچا وطنی دے پاسیو کوسی اندر دریا پاندے جڑا بندہ آندا ہے شیخ صاحب میں ذکر اذکار دیاں بڑیاں لسٹاں نہیں پڑھ سکدا, میں ذکر اذکار دے بہتے رکوع نہیں پڑھ سکدا. میرے پیغمبر نے کوسی اندر دریا بند کر دیتا ہے, چلدا پھردا بہندا اٹھدا کثرت نہ پڑھیا کر اللہم انی اسألک العافیت فی الدنیا والآخرہ. اے میرے اللہ میں دنیا دی بھی عافیت مانگنا مانا کی ہے. اللہ مینوں معذوری تو بچا لے, اللہ مینوں آوازاری تو بچا لے, اللہ مینوں ایکسیڈنٹ تو بچا لے, اللہ مینوں اولاد دی محتاجی تو بچا لے, اللہ مینوں دنیا دے تکیاں تو بچا لے, اللہ مینوں پیسے دی غربت تو بچا لے. ہاتھی کے پاؤں میں سب کے پاؤں. اگر کوئی بزرگ میری گل سندا ہے تے میرے بزرگو اے تہاڈا بڑھاپے دا وظیفہ ہے اللہم انی اسألک العافیت فی الدنیا والآخرہ. اللہم انی اسألک العافیت فی الدنیا والآخرہ. اے میرے اللہ مینوں دنیا دی آخرت دی عافیت عطا کر دے. ویکھ لو نبی علیہ السلام نے اپنے چاچے نو جوڑیا تے اللہ نال جوڑیا. کوئی چھلا نہیں, کوئی کڑا نہیں, کوئی دھاگا نہیں, کوئی طبیب نہیں. نبی علیہ السلام نے چاچے نو اللہ دے نال جوڑیا تے رب دا قرآن بھی کہہ رہے ہیں فاستمسک بالذی اوحی الیک انک علی صراط مستقیم. ویکھ لو چاچے نو اللہ پاک نے جوڑیا.